بڑیاں بڑیاں معصوم بچیاں تے بیٹیاں ایسیاں نے جڑیاں رو تو کہ اپنے بابا نو یاد کر دیا عید گزار دیا نے بڑیاں بیٹیاں ایسیاں نے جڑیاں سسرال بھی نے ادھر عید دے موقع تے گھر آن نو جی کر دے اور سونے رو تو کہ عیداں دے دیہاڑے گزرتے نے ماں نو یاد کر دیا اے ماں باپ بیٹی وڈی نعمت ہویا کر دے نے میں ایک گل دا پیغام دینا بڑے بڑے قربانیاں کرنے والے بیٹھے ہو خدا دا نائی قربانی دا وقت قریب ہے عید دے موقع تے یتیماں نو نہ بھلاویں غریباں نو نہ بھلاویں یتیم مانے تے نمانیاں رسوا کر کے لینا چلا کے انہاں نو کچھ نہ دیویں گھر جا کے تحفے دے طور تے پیش کریا کر سننا ذرا اوے اولاد نو ایویں تے ول بھی سکھایا کر اپنے پتر نو تحفہ دینا انہوں کہہ بیٹا جانا اس فلاں گھر چ یتیم ہے انہوں تحفہ دے کے آنا اپنی بیٹی نو انہوں جناب والا دینا انہوں کہہ جاؤ نا بیٹے جا کے دے کے آؤ اپنی فرینڈ کو اپنی سہیلی کو عید کے موقع پہ گفٹ دے کے آؤ محبت سے دے کے آؤ اور سونے اپنی بیوی نو بھیجیا کر بیوہ عورت دے کول تحفے دے کے پوجیا کرے میرے خلیل نے سکھایا کیویں سکھایا میں تینوں دساں ذرا گل سنیا دے ذرا حضرت جناب ابراہیم علیہ السلام بیٹے کو لائے نے آگے نے بیٹا مینوں اللہ دا حکم ہویا ہے جتے اسی بیٹھے ہاں ایتھے اللہ فرماندے نے میرا ایک گھر تعمیر کرو تے درجہ دے تے کلے بھی بنا سکدے سن پر پتر نو نال شامل کیتا ہے اوے بیٹیاں نو نال شامل کریا کرنے کی دے موقع تے نہ کیا کر ابھی یہ چھوٹے ابھی یہ جوان ابھی کھیلنے کی عمر ابھی فلاں عمر ابھی جوان نا نکی دے موقع دے نال رکھیا کر نماز پڑھن لے آیا کر جمعہ پڑھن لے آیا کر مسجد دی تعمیر چ حصہ بانا ہوئے 5000 10,000 500,000 پتر دی مٹھ جے دیا کر جاؤ نا بیٹے مسجد دے کے آؤ جاؤ نا مولانا کو دے کے آؤ جاؤ نا اللہ کے گھر سے تعاون کر کے آؤ اپنے بیٹوں اور بیٹیوں کو ایسے نیکی میں جناب والا نیکی جنہ شامل کریا کرو یہ طریقہ ہے میرے خلیل دا حضرت ابراہیم میں کر کے تعمیر کر دینے پہ پتر پتھر پیا پراندہ ہے بابا یہ لے تعمیر کرے اے باپ بیٹا دووے اللہ دا گھر تعمیر کر دینے پہ اللہ اللہ تعمیر کر لیا ہے تے باپ دعاواں کر دے پیا تے پتر آمین کہندے پیا 10 نال لاہوریا کر دے وچ کٹھیاں بہ کے باپ بیٹا تسی جناب والا فلم تے ضرور ویندے ہوو گے ٹی وی تے ضرور ویندے ہوو گے کھانا تے ضرور کھاندے ہوو گے ڈنر لنچ اور ناشتہ تو کٹھے کرتے ہوو گے اور کدے کٹھیاں بہ کے کدی نماز بھی پڑھیا کدی کٹھیاں بہ کے دعا بھی کیتی جے ایویں دا ماحول کراں چ مسجداں چ بنایا کرو اللہ اللہ اے میرے خلیل نے دسیا بحثیت باپ ہوندے بال دسے نے میرے حضرت خلیل اللہ نے دھیان کریا دے ذرا غور کرے آجے یہ جانا ہے اولاد نیک ہو جائے دنیا بھی سور جائے تے آخرت بھی سور جائے تے اولاد نالے میں دا برتاؤ کرے کر چنگا ماحول دیا کر چنگی محفل چ بٹایا کر بری محفل مجلس سے نہ بٹایا کر میں نے مہنگے سکول بھیجنے جہاں پہ ناچ چلتا ہے گانا چلتا ہے فلاں ہوتا ہے بیکنوز بھیجوں گا فلاں میں بھیجوں گا جہاں پہ ہر موقع پہ کلر ڈے فلاں ڈے ناچ گانا سکھایا جاتا ہے میں وہاں پہ بھیجوں گا اوے نا بیٹی تے بیٹے نو اوتھے بچپن سے نہ پہ کسے بھی عمر چ ایسے سکول نہ بھیجیا کر ایسی محفل نہ بھیجے ایسی محفل چ نہ بھیجیا کر ایسے فنکشن سے نہ بھیجیا کر اوے بھیجنا ہی تے بیٹی نو بھیجیا کر مدرسے بھیجیا کر جتے کو قرآن حدیث پڑھایا سکھایا جاندا ہے اچھے سکول بھیج جتے اسلامی ماحول ہوئے بیٹے نو بھیجیا کر رحمان دے گھر بھیجیا کر قرآن پڑھے حدیث پڑھے نال سکول بھی پڑھے اوے میں دے اہتمام تو کر جا
ٹر تے جانا ہے دنیا تو اساں ٹر جانا ہے اساں ٹر جاواں گے میرا رحمان انہاں نیک اولاداں نو تیرے ساڈے واسطے صدقہ جاریہ بنا دے